اسی اللہ والے کو کیوں آنے تاکہ اللہ دے ولی دی نگاہ وچ آ جائیے، اللہ تعالیٰ دے ولی دی نگاہ وچ آ جائیے۔ توجہ فرمائیں، حضرت میاں شیر محمد رحمت اللہ علیہ آپ دی بارگاہ وچ ایک بندہ آیا، کہنے لگا حضور اے میرا بچہ ہے، اے نماز نہیں پڑھتا، تے میں نو پوچھا بھی تو نماز پڑھ، اے کہندا جی ابا جی میں کیویں نماز پڑھا، میرا دل نہیں کردا، میرا دل نہیں کردا نماز پڑھن تو۔ ان دی ایک وجہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ بندہ جدو کوئی گناہ کردا ہے نا، کوئی گناہ کردا ہے، نافرمانی کردا ہے، ان دے دل تے ایک کالا جا تبا ایک نشان لگ جاندا ہے۔ اگر وہ اللہ دا ذکر کرے، میرے تے درود پڑھے تو فرمایا نشان ختم ہو جاندا ہے۔ اگر درود بھی نہ پڑھے، ذکر بھی نہ کرے، گناہ تے گناہ کر، پورا ان دا دل سیاہ ہو جاندا ہے۔ پھر نیک کام کرن تے دل نہیں کردا، پھر قرآن کھولن تے دل نہیں کردا، بس دیر رات فیس بک تے لگا ہے۔ توجہ کرنا ذرا حضرات گرامی، تو حضور اندر دل نہیں کردا، کہندا میرا دل نہیں کردا نماز پڑھن تے۔ ہن حضرت میاں شیر محمد رحمت اللہ علیہ انج ٹیک لگا کے تشریف فرما سن، جویں ساڈے بابا جی سرکار تشریف فرما نے، وہ سامنے بچے آپ نے فرمایا، تو جو انج ٹیک لگائی، آپ نے فرمایا ہاں بھئی بیٹا نماز کیوں نہیں پڑھتا؟ کہنے لگا حضور دل نہیں کردا میاں صاحب، نماز پڑھن تے دل نہیں کردا۔ آپ نے انگلی کا اشارہ فرمایا جا ہن دل کرے گا، جا ہن دل کرے گا۔ ہن جدو کار آیا، فجر دی نیتی تے ظہر ہو گئی، ظہر نیتی تے عصر ہو گئی، عصر نیتی تے مغرب ہو گئی، مغرب نیتی تے عشاء ہو۔ اے اللہ والے توجہ فرمائیں، حضرت معروف کرخی رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے کامل ولی نے، آخری بات عرض کرنے لگا ہوں، آپ تشریف لے جا رہے سر، تو آپ نے دیکھا ایک شرابی ہے جنہیں شراب پیتی ہے، تے گندی نالی دے ہوتے ان دا منہ ہے، تے آپ نے فرمایا، اللہ نے فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، ہم نے انسان کو اعلیٰ معیار تے پیدا فرمایا۔ حضرات محترم، آپ نے انہوں اٹھا کے تے نلکے دے کول جا کے تو ان دا منہ دھو دیتا، اچھی آواز نہ کہو سبحان اللہ۔ کسی نو کی پتا ہوئے منہ دھوتا ہے جب دل دھو چھڑے، ان دا منہ دھو کے تے آپ تشریف لے گئے، ان جو تو ہوش ہی نہ، وہ جوان کہنے لگے اور تیرا بیڑا تر جائے، آج تو معروف کرخی دی بھی تیرے تے نگاہ پہ گئی، تو شراب پی تو نشے ویسے، وہ بڑا شرمندہ ہویا۔ بس اللہ دے ولی نے کیونکہ منہ نہیں سی دھوتا، نال دل بھی دھو چھڑیا۔ قرآن کہتا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما، یہ جو میرے ولی نے نا، انہاں نو جدوں ویکھو گے انہاں دی راتاں قیامہ وچ سجدہ وچ گزر دیاں۔ بات آخری کرنی گا اللہ والے جدو سیانے عطا کی کر دینا۔ حضرت باقی باللہ رحمت اللہ علیہ اللہ دے کامل ولی، آپ دا ایک لانگری سی جی میں ماشاءاللہ ایتھے لانگری نے کھانا کھلانا والے لانگری نان بھائی، آپ رات دا وقت سی، آپ دے بڑی دوروں مہمان آ گئے، او لانگری سی بڑا چنگا، سبحان اللہ تے کہہ جو لانگری ماشاءاللہ دے رات لگے نے نا واتی سبحان اللہ نہیں کہندے تسی یار۔ او جناب انہیں گرم گرم روٹیاں پکائیاں، دال جو سی انہوں گرم کیتا، گرم گرم کھانا جدو پیش کیتا نا مریدان دے سامنے، حضرت باقی باللہ رحمت اللہ علیہ دے مریدان دے سامنے جدو پیش کیتا تو بڑے خوش ہوئے، رات نو کون لانگری تو کچھ نو کو پوچھتا ہی نہیں، بھائی روٹی ہے لنگر دا ٹائم ہی کون نہیں گا، یہ کوئی ٹائم ہے تنو لنگر دئیے، کئی ہوندے نا بیلی نہیں، وہ کہنے لگے انہوں نے لنگر جو کھلایا تازہ بڑے خوش ہوئے، جاؤ سبحان اللہ ماشاءاللہ بھی تیری بڑی مہربانی شکریہ ادا کیتا، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جو بندے دا شکریہ ادا نہیں نہ کرتا وہ اللہ تعالیٰ دا بھی شکریہ ادا نہیں کر سکتا، پہلے بندے دا کرو۔ تو آپ بڑے خوش ہوئے، تو صبح دا وقت ہویا نا، مرید کہنے لگے حضور، مہمان کہنے لگے حضور ترہ لانگری بڑا اچھا ہے، انہیں سانو تازہ کھانا دیتا ہے، آپ بڑے خوش ہوئے، لانگری نو بلایا، وہ بھج کے آیا، کہنے لگا حضور خیر ہے، فرمایا میرے مہمان آج تیرے تے بڑے خوش ہیں، اے لانگری مانگ کی مانگنا ہے، کہنے لگا حضور دین تے آئے جے تے میں نو بھی باقی بھی لا بنا دو، اپنے ورگا بنا دو۔ آپ نے فرمایا فیض تے بہت زیادہ ہے، پانڈا چھوٹا ہے، فیض زیادہ ہے، پانڈا چھوٹا ہے، لیکن وعدہ کیتا سی
कह लगा हुजूर वो भी लांगरी साढ़े वर्गा नहीं थी ना। कह लगा हुजूर तुसी क्या मंग जो मंग, शर्त नहीं रखी, कैद नहीं लगाई, तो हुण जो मंगया तेनू देना पैना। आपने फरमाया सीने ना लग, जो तो सीने दे नाल लांगरी लग्या ओदा ते लांगरी सी, जो तो जफ्फा छड़ दिता फिर बाकी बिल्ला बन गया। जो तो बाहर आए ना हुण मुरीद देख के रान ने हजरत बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह और मुरीद इको ही हम शक्ल। हुण पता नहीं लगता कि बाकी बिल्ला कौन है ते लांगरी केड़ा है। फर्क सिर्फ इतना सी, बाकी बिल्ला होश में सी, गुलाम जेड़ा लांगरी सी वो बेहोश सी।